السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رحمة للعالمين۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما وزدني فهما رب يسر ولا تعسر وتمم بالخير وقال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين أو كما قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم وجزاهم بما صبروا جنة وحريرا دلاں وچ ہووے احمد دا خزانہ ہونا چاہیدا دلاں وچ ہووے احمد دا خزانہ ہونا چاہیدا لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا دلاں وچ ہووے احمد دا خزانہ ہونا چاہیدا اور جدوں وقت نزا ہووے مدینے دی ہوا ہووے جدوں وقت نزا ہووے مدینے دی ہوا ہووے اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا دلاں وچ ہووے احمد دا خزانہ ہونا چاہیدا اللہم صلی علی محمد وبارک وسلم وصلی علیہ ہر قسم دی حمد و ثنا تعریف و تمہید اللہ سبحانہ و تعالی دی بابرکت ذات واسطے ہے جو ذات ان اللہ علی کل شیء قدیر ہے فعال لما یرید ہے علیم بذات الصدور ہے اس خالق اور مالک دی جتنی بھی تعریف تمہید اور تسبیح بیان کی تھی جائے کم ہے بے شمار لا تعداد درود و سلام پیارے آقا امام اعظم امام دین امام الاولین والآخرین امام المرسلین امام المجاہدین میرے اور تسند پیر و مرشد جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وعلا آلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و نواسے. حضرات سب تو قبل میری دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڑی سارے دی اج دی حاضری نو قبول و منظور فرمائے. اور خصوصاً دعا کرو میرے پیارے چاچو جان خطیب پاکستان فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب حافظہ اللہ تعالی الحمدللہ اللہ دے پاک گھر دے اندر موجود نے. دعا کرو اللہ رب العزت انہاں دا سفر مقدس قبول و منظور فرمائے اور تہانوں بھی اللہ مکے اور مدینے لے جائے. حضرات میں بڑا ہی مشکور ہاں خطیب پاکستان چاچو جان کا اور میرے محسن اور مشفق پیارے چاچو جان مرزا محمد اسحاق وسا انہاں دا جنہ دی دعوت تے اج حاضری دا موقع ملیا. میں گناہگار جا طالب علم دعا کراں گا جو کچھ میں بیان کراں اسی سنیے اللہ سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے. حضرات اللہ پاک دے پیارے کلام دے اندر میں تساں حضرات دے سامنے دو مقام پڑھے نے انشاءاللہ العزیز اللہ دے خاص فضل و کرم دے نال اللہ دے پاک قرآن دیاں گلاں ہون گیاں. دنیا کائنات دے اندر انسان تے پریشانیاں آندیاں نے مصیبتاں بھی آندیاں. دنیا دی زندگی دے اندر جدوں بھی کوئی پریشانی آئے مصیبت آئے پھر کی کرنا چاہیے؟ صبر. جیڑا بندہ صبر کرے گا وہ دنیا چ بھی کامیاب ہو جائے گا آخرت دے اندر بھی کامیاب ہے. صبر دا حکم سانو اللہ دے قرآن نے دیتا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان نے دیتا ہے. قرآن پاک دی جڑی پہلی آیت پڑھی ان دے اندر موضوع عنوان تے دو بڑھ دے مگر میں ایک عنوان تے ہی گفتگو کراں گا. حضرات جڑا بندہ دنیا کے اندر بے صبری کا مظاہرہ کرے وہ دنیا چ بھی ناکام ہو جاتا ہے آخرت دے اندر بھی ناکامی ہے. جتنے بھی انبیاء کرام آئے اللہ دے نیک بندے اس دنیا دے اندر آئے نبی آئے ولی آئے ہر نبی دے دور دے اندر ایک دشمن آیا انہیں آ کے پریشان کیتا. جدو دشمن نے پریشان کیتا پھر نبی نے صبر کیتا. اللہ نے پھر صبر دی وجہ تو عزت عطا فرمائی. آئیے ذرا توجہ فرمانا میں بلا تمہید بات میں شروع کراں. اللہ دے پاک قرآن میں سنو اور دعا کرو اللہ سن کے عمل کرنے دی توفیق عطا فرمائی. مال کے کائنات نے اپنے پیارے کلام اندر اعلان فرمایا جتھے پہلا سے اچھی رہا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین. حضرات محترم مال کے کائنات نے فرمایا ایمان والو ایمان دا دعویٰ کرنے والو اگر میری مدد چاہتے ہو استعینوا بالصبر والصلاة
پہلا صبر کرنا ہے پھر نماز پڑھنی ہے جڑا بندہ صبر کرے گا اللہ اکبر کبیرہ اور نماز پڑھے گا دنیا چ بھی کامیاب ہے آخرت دے اندر بھی کامیاب ہے مسلمانوں ذرا توجہ فرما دیا جانا جنہ صبر کیتا دنیا چ کامیاب ہو گئے مال کے کائنات نے صبر کرنے والے دے نال بڑا ہی پیار کیتا ہے اللہ پاک اعلان فرما دے واللہ یحب الصابرین کتے مال کے کائنات اعلان فرما رہے ہیں ان اللہ مع الصابرین کتے میرا مالک صبر کرنے والے ان بشارت دے رہے واللہ بشر الصابرین سبحان اللہ وہ لوگ صبر کرنے والے دنیا چ بھی کامیاب آخرت دے اندر بھی کامیاب میرا مالک اعلان کر رہا ہے جڑا صبر کرے گا ان دے نال محبت کراں گا جڑا صبر کرے گا میرے پیارے نبی اعلان کر دے او جنت دا حقدار بن جائے گا سبحان اللہ اور جڑا بندہ دنیا دے اندر مصیبتاں پریشانیاں دے اندر صبر کرے گا اللہ پاک دا ساتھی بن جاندا وے ان اللہ مع الصابرین او لوگوں دنیا دے اندر صبر کرنے والے او نواسے میرے مالک نے انعام ہی بڑے رکھے رہے سبحان اللہ مال کے کائنات دا قرآن سنو اللہ فرماندے وجزاہم بما صبروا جنتا وحریرا او جنت دے باغ بھی انہاں واسطے جنت دی نعمتاں بھی انہاں واسطے اور جنت دے لباس بھی انہاں واسطے جنہاں میرے پاک نبی دے حکم نو منیا صبر کیتا سبحان اللہ آؤ لوگ ذرا توجہ فرما دیا جانا میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک مکے دیاں گلیاں دے اندروں جا رہے ہیں اللہ ایک خاندان نو ویکھیا ظالم ماری جا رہے ہیں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے جدو آل یاسر دیاں مارا ویکھیاں اللہ او لوگ کونے کیڑا کرنا مارا کھان والا وے اسلام دی خاطر جنو آل یاسر دے نام تے پکاریا جاندا وے حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ اے مومنہ دی اما جان او ماں دنیا والے ہو جن نے اسلام دی خاطر شہادت دا پہلا منصب پایا وے عورتاں دی صف دے اندروں پہلی شہادت پان والی اما جی سمیہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کبیرہ اور اینا دا خامد حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ اسلام دی صف دے اندر مرد دے اندروں پہلا شہادت دا مرتبہ پان والا او لوگ اینا دا بیٹا عمار بن آلے اے ظالم ماری جا رہے ہیں اللہ میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم اور لوگوں نبی پاک گزرے فیکھیانے یاسر مارا پیئے نبی پاک فرمان دے اس بیرو یا آل یاسر وَإِنَّ مُعِدَكُمُ الْجَنَّةِ او آل یاسر یاسر دے گھر والے ہو صبر کرو اللہ تو آڈے صبر دے بدلے تو آنو جنت دا داخلہ عطا کرے گا سبحان اللہ او لوگ اینا ظالمانے ماریا اما جی سمیہ رضی اللہ تعالیٰ عنہ اینا نے جسم دے دو ٹکڑے کر چھڑے حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو جان دینے اسلام دی خاطر مارا کھاندیاں شہادتاں باغے رب دیاں جنتاں لے گئے اور اینا دا بیٹا لوگو حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ اللہ جن اللہ پاک نے زندگی عطا فرمائی پھر نبی پاک دی خدمت دا موقع دیتا پھر نبی پاک دی قدمت دے اندر اللہ اکبر کبیرہ بدر دے میدان دے اندر کافران دینا لڑائی کی دی اور لوگو جدو ابو جہل اللہ تعالیٰ نے واصل جہنم کر چھڑیا اللہ مسلمانانو عزت ملی فتح ملی میرے پاک نبی فرما دیو میرے صحابہ ویکھو نا میرا عمار بن یاسر کتے انہوں لے گیا
اللہ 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 خوشیاں بڑیاں نے اللہ نے اج فتح عطا فرمائی 313 نو اللہ نے 1000 تے غالب کر چھڑیا وے اللہ اکبر کبیرہ وچ صفاں دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر اللہ سامنے روئے تیری عبادت کوئی نہ کرسی جے اج کٹ گئے 313 میدان جہاد سجایا دین دی خاطر 313 اور کھلو گے 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے بجے ابو جہل دی گردن کٹ کے وچ رکھ دی نبی دیاں پیراں میدان سجایا دین دی خاطر 313 سبحان اللہ سبحان اللہ وہ لوگوں 313 دے اندر عمار بن یاسر بھی موجود ہیں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمان دے میرے صحابہ جاؤ عمار نو لے کے آؤ جناب عمار رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اس طرح گندے دے حضر کیا نبی پاک نے پیار فرمایا اے میرے عمار خوش ہو جا تیرا دے صبر ہی بڑا ہے تیرا دے حوصلہ ہی بڑا ہے آج خوش ہو جا تیرے ماں باپ دا اللہ نے بدلہ چکا لے وہ لوگ کون ہے اپنی نظروں دے سامنے اپنے ماں باپ نے شہید کرا دے اے عمار بن یاسر دا حوصلہ اللہ اللہ اتنا بڑا صبر کرنے والا نوجوان نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر زندگی گزارنے والا آپ نے فرمایا عمار خوش ہو جا اللہ اکبر کبیرہ اللہ نے جنت دا حقدار بنا چھڑیا وے تیرے ماں باپ بھی جنت دی حقدار لے اور سارا ہی خاندان جنتی آلے یاسر سبحان اللہ وجزاہم بما صبروا جنت و حریرا او لوگوں جنہاں نے صبر کیتا اللہ نے انہاں واسطے انعام بڑھائے نے آئے حضرت جو فرماندیاں جانا صبر دا اللہ نے سیلہ ہی بڑھا رکھیا ہے مسلمانہ تو ہی صبر کریا کر دنیا دے اندر بیٹے چلے جان دے باپ روندے اللہ اکبر کبیرہ نہ دنیا تو چلی جاوے اولاد رویا کر دیوے ایسے موقع آمن اللہ اکبر کبیرہ ایسا صدمہ خون دیا سے اللہ دندے مگر صبر کریا کر صبر کرنا نبی پاک دا حکم ہے سبحان اللہ جیڑا بندہ مصیبت دے وقت صبر کرے گا جنت دا حقدار بن جائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ سرکار اپنے پیارے لخت جگر پیارے ابراہیم نو گود دے اندر اٹھایا اللہ نے بیٹا عطا فرمایا بڑے عرصے تو بعد دعا مانگ کے نبی نے اللہ کو لو پھول منگے آوے جدو نبی پاک نو اللہ نے لوگوں بیٹا دیتا پیارے نبی صلی اللہ علیہ وسلم ابراہیم اپنی گود دے اندر کھلا رہے لوگوں میرے پاک نبی ابراہیم دے نال پیار کر دے اتنا پیار کر دے سبحان اللہ کدے نبی پاک ہاتھاں نو چوم دے نے کدے میرے پاک نبی پیشانی چوم دے اللہ کدے نبی پاک رخسار دا بوسہ لیندے اور نبی پاک اللہ اکبر کبیرہ پیار کی دی جا رہے اپنے پیارے ابراہیم دے نال آسمان دعا جائی اے میرے پیارے اسرائیل لبیک یا رب جلیل فرمایا دوڑ کے جا میرے پیارے فرشتیاں میری نبی دے گود اندر پھول لے کے آؤ اللہ اور دنیا والے ہو بیٹیاں والے ہو بیٹے دنیا تو چلے جاؤں باپ نو غم بڑا ہویا کر دے ماں نو پریشانی بڑی ہویا کر دی اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم ابراہیم نال پیار کر دے نے او لوگ نبی پاک صلی اللہ علیہ وسلم ویکھی جا رہے نے اچانک پیارے ابراہیم لاغر ہوندے جا رہے نے اللہ کچھ دیر تو بعد روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون
لوگوں میرے پاک نبی ابراہیم نو آواز مار دے رہے اللہ اللہ آخر ابراہیم دیاں نہ اکھیاں کھلیاں نہ بلیاں کھلیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنی پریشانی دی حالت دے اندر صبر دا مظاہرہ کرنے والے نبی پاک سارے نبیاں دا امام ساری دنیا دا امام لوگو دیکھو کتنا بڑا حوصلہ ہے گود دے اندر بیٹے نو اٹھائے آ فرمان دے القلب یحزن والعین تدمع یا ابراہیم اِنَّا بِفَرَاقِكَ لَمَحْزُونُونَ اے میرے پیارے ابراہیم میرے دل دیا ٹکڑیا تیرے جان دا خم دے بڑھائے تیرے جان دی پریشانی دے بڑھئے وَلَا نَقُولُ إِلَّا مَا يَرْضَى رَبُّنَا ابراہیم تیرا میرا غم بڑھائے صدمہ بڑھائے آنکھاں دے اندر آنسو جاری لیکن میں ایسے کلمات نہیں کماں گا ایسے پریشانی دے موقع دے جنہیں نال میرا اللہ ناراض ہو جائے مسلمانہ میں دعوت دینا چاہنا گھرہ دے اندر بہن نہ کرایا کرو جنہیں بہن کرنے والے انہاں نو روکیا کرو جنہیں رولے پانے والے انہاں نو روکیا کرو تسی بھی چلے جانے دنیا تو ممی پر چلے جانے لیکن ایسے موقع دے فوتگی دے موقع دے کرنا نبی پاک نے منع فرمایا جن نبیاں دا امام صبر کر سکدے پھر تو تے میں کیوں نہیں صبر کر سکدے اللہ اللہ بیٹا ایکسیڈنٹ دے نال فوت ہو گیا ماں نو پتہ چلیا ماں نے رولا پایا سارا پنڈ اکٹھا کر چھڑیا سارا محلہ گلی دے اندر وین او میری ماں بہنے اس طرح دے انداز نہیں اپڑائی دے میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایسے موقعوں دے صبر دا حکم دیتا وے اللہ اللہ یاد رکھنا ایک وقت آنے تسی بھی چلیا جانا ہے ماں بھی چلیا جانا ہے کوئی آج تریا کوئی کل جاوے اے دنیا آنی جانی آج تر دیا ویکھے کئیانو کلواری تیری آنی ایتھے بیٹھ صدانا رہنا ہے ایتھو ایک دن چلنا پینا ہے تیری ڈوری عمر دی ٹوٹ جانی ایتھے چھوٹی سب کہانی ہے مسلمانم اللہ اللہ کوئی بھی موقع ہوئے غمی دا صبر کرے اگر جس صبر کرے گا اللہ جنت دا داخلہ دا کرے گا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا حضرات صبر کرنے والے واسطے اللہ نے بڑے انعام رکھے نے سبحان اللہ جنہ دنیا دے اندر صبر کیتا پریشانی دے موقع دے اللہ پاک نے اللہ اکبر کبیرہ انہوں نے بدلے عطا فرمائے سبحان اللہ آؤ اللہ دے قرآن دے ذرا غور فرما دیا جانا مال کے کائنات دے قرآن نے ایک بڑا پیارا قصہ بیان فرمایا وَجَاءُ عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَاذِبٍ قَالَ بَلْ سَوَّلَتْ لَكُمْ أَنفُسُكُمْ أَمْرًا فَصَبْرٌ جَمِيلٌ وَاللَّهُ الْمُسْتَعَانُ عَلَىٰ مَا تَصِفُونَ اور لوگوں جناب یوسف علیہ السلام نو پایا نے خون اندر سٹیا اور خون اندر سٹ کے خون دا گردہ پر کے جھوٹا خون لگا کے جناب یعقوب کو لے کے آگے اللہ دا قرآن کے اندر وَجَاءُ عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَاذِبٍ جھوٹا خون دا گردہ اللہ لے کے باپ دی خدمت اندر آگے نے کہنے لگی ابو جی ساڈا ویر جڑا ہے وہ بگیاڑ نے کھا لے آوے ساڈا ویر اسی دور دراز چلے گئے
بابا جی سی شکار تے چلے گئے اسی ویر نو اپنے سامان کو بٹھا گئے جدو واپس آئے کرتا پیائے پر ساڈا ویر نہیں ہے خونے خونے اللہ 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 جدو ایسیاں گلہ جناب یعقوب علیہ السلام نے لوگوں سنیاں کی کہندے فصبر جمیل فصبر جمیل او میرے او بیٹیو میں قدائے تسی میرے نال فراڈ پہ کر دیو تسی مگر پہ کر دیو تسی میرے نال کوئی چال کٹ دیو جے بگیار نے یوسف کو کھاتا ہے پھر پھرتا کیوں نہیں پھٹیا اول یوسف دل بر جانی تے اکھیاں دی روشنائی کھیٹن گیا کوئی واپس نہ آیا تے سانو خبر نہ کائی او جنگلا وچی ہے بگیاڑا کھادا تے یوسف دل بر جانی کرتا خون دا بھریا ہویا ساڈے کول ایک نشانی اللہ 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 او لوگو جناب یعقوب علیہ السلام نے جدو اپنے بیٹیاں دیا گلہ سنیاں جناب یعقوب رب نے سچے نبی کی کہندے فصبر جمیل بس میرا صبر ہی چنگا وے او لوگو جی صبر کریے اللہ بدل عطا فرماندا وے او جناب یعقوب نے صبر کیتا پھر اللہ نے کی بدلہ عطا فرمایا پھر اللہ نے جڑا لال گم ہویا سی انہوں بھی ملا چھڑیا پھر اللہ نے بادشاہیاں بھی عطا فرما چھڑیاں جے بیٹا بادشاہ پھر باپ بھی بادشاہ او لوگو اللہ دا قرآن کہندے پھر او وقت آیا حالانکہ جناب یعقوب دیاں کیاں رو رو گئے بیٹے دے غم دے اندر آنسو بھی ختم ہو گئے اللہ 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 لیکن اللہ نے صبر دے بدلے سبحان اللہ بیٹے نال ملاقاتاں کرا چھڑیاں پھر اللہ نے بیٹے نو بھی بڑیاں شاناں عطا فرمائیاں آئے نظرت دو جو فرماندیاں جانا میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دکسی آبی حضرت خبیب رضی اللہ تعالی عنہ اے بہترین کاری قرآن سی ظالمانو حسل ہویا خبیب نبی دا غلام کیوں نہ یہ انی بڑی پیاری آواز انہوں شہید کر دیتا جائے انہا منصوبے بڑھا لے اللہ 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 اور لوگوں 70 کاری قرآن میرے پاک نبی دے پھولتے چبیلے دی کلیاں نلوکلا دا خوبصورت اونا دے اندر حضرت خبیب نو بھی شہید کرندہ ہے نانے جنا منصوبہ بنا لے اللہ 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 جدو گرفتار کیتا باقی ساتھیاں نو شہید کیتا اللہ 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 مکہ دے چوک اندر لے گیا آگے کہن لگے او خبیب یا نبی دی محبت نو چھڑ دے نبی دے کلمے نو چھڑ دے ساڑھا ساتھی بن جاؤ اگر ساڑھا کہنا نہیں مننے گا پھر جڑے جس انداز نال سیتے نو مارا گے دنیا مندر ویکھے گی اللہ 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 انہاں نے جناب گرفتار کر کے مکے دے چوک اندر لے کے آ گئے نے اللہ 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 جناب خبیب فرما دے او سالمو میں دو رکعہ پڑھ لین دو میرے شہادت دو پہلا دو رکھا پڑھ لین دو اللہ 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 لیکن دے خبیب دو دیے چھڑ کے بلا جنیاں مرضی پڑھ لے جدو جناب خبیب رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے لوگوں نواز دی دیئے جلدی جلدی دو رکھتا پڑھئے نبی پاک دن محبت کرنے والا نبی پاک دا دیوانہ دے پروانہ اللہ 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 سلام پیرے ظالم بولے او خبیب تنو موت تو ڈر نہیں لگدا اسی تے تنو پانسی دے لٹکانا ہے تو لبیاں رکھتا نہیں پڑھیاں پھر جناب خبیب فرمان دے او ظالم تو آنوں کی پتہ ہے مسلمان دے شہادت نو سینے لگاندہ وے اللہ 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 جھڑی موت میں نو
مینوں آ رہی ہے وہ عام بندے نوں موت نہیں آیا کردی سبحان اللہ سبحان اللہ جناب خبیب فرماندے لوگوں اگر لکھا جانا بھی ہون محمد دے قدماں تو قربان کر دے سبحان اللہ نبی پاک دا دیوانہ پروانہ حضرات نبی پاک نال پیار کرنے والا صبر کتنا بڑا ہے موت دے پھندے سامنے نے ہونا جناب رسے لڑکا چھڑے آج خبیب نو پھانسی لڑکا دیتا جائے گا خبیب کہندا ہوئے گا اہل دل نے بڑا پیارا نقشہ کھچیا ایسا باپ جاوی مدینے ادھر پھانسی دے لڑکایا جا رہے لوگوں اور جناب خبیب دی روکیں دی ہوئے گی ایسا باپ جاوی مدینے تے جا کے دیوی سنیا ایک میرا مکے والے اصولی دیتا اج یار خبیب تیرا اس جرم تھی پھائے لون کیوں تیرے سگلائیاں کیوں میں رب پوجیندہ بس ایگو قصور خطائیاں او لوگ اے نبی پاک دے او یار او سیاپا نے جنہ صبر دا دامن بگڑیا اللہ کو اللہ موت سامنے پھر صبر دا مظاہرہ کرنے والے سیاپا جنہ دے بارے کون بولے فرمایا اولائک هم الفائزون اے نبی پاک دے او یار نے جنہ صبر کیتا اللہ نے جنت دا حقدار بنا چڑھیا میں سبت کے دے قربان جاما کیڑا کیڑا صحابی جی دی داستہ مسلمانہ تینوں سناما آئیے نظرت توجہ فرما دیا جانا اللہ پاک دے قرآن دے ذرا غور فرما مال کے کائنات دا قرآن وَإِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ مومنہ دی مائے کون فرعون دی بیوی اما جی آسیہ رضی اللہ تعالی مسلمانوں اے او مائے جن نے اپنی جان لٹا چڑی اتنا بڑا صبر کیتا ہے جنت دی حقدار بن گئی وے خامد نبی دا دشمن رب دا بھی دشمن جدو نبی دی پیروکار بن گئی اللہ تعالیٰ دے حکم نو منن والی بن گئی خامد کی کہندہ ہے او آسیہ جڑا تو کلمہ پڑھ لے ایک کلمہ چھڑ دے لا الہ الا اللہ انہیں انکار کر دے اگر انکار نہیں کریں گی پھر جڑی موت دینوں میں ماراں گا اللہ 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 دنیا دیکھے گی جڑی صداوت دینوں میں دیواں گا دنیا دیکھے گی اللہ اکبر کبیرہ اے اللہ دی نیک بندی جدو اللہ تعالیٰ دی توحید سینے لگا لے آوے کہیں دی جان جان دی فرعون چلی جائے پر کلمہ توحید سینے اندروں نہیں جائے گا دعا فرماؤ اللہ ساڑھیاں بھی عورتوں نے ایسا ایمان عطا فرمائی اے او مومنہ دی مائی حضرات آسیہ گیندی میں نے شرک کماونا نال کفارا میں دوزخ نہیں جامنا دوکی پچا لو جو تساں پچاونا پر کلمہ توحید میں چھڑنا نہیں اور آسیہ کہندی ربا سوڑ دعا تو فرعون لین کولو مینوں چھڑا تو اپنے کول میری جگہ بڑھا تو اینا دی لوڑ مینوں نہیں اللہ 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 او لوگو جناب آسیہ رضی اللہ تعالیٰ عنہ اے مومنہ دیو مائے جنہیں توحیدی خاطر اپنا تن مندن لٹا چڑے صبر دا مظاہرہ کرنے والی اللہ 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 انہیں صبر کیتے اللہ نے جنت دے دروازے سامنے کھول چھڑے کاؤنے جڑا پھانسی دے پھٹے دے لیٹ کے بھی اللہ اکبر کبیرہ رب دی توحید دے نعرے لگائے اور میرے محترم بھائیو
اے او صحابیاں نے او صحابہ نے جنہاں نہ مال دی پرواہ کیتی ہے نہ جان دی پرواہ کیتی ہے نہ دنیا دی پرواہ کیتی ہے انہاں اپنے ایمان نو بچایا ہے انہوں نے صبر کیتے اللہ پاک نے صبر کا بدلہ جنت عطا فرمائی ہے سبحان اللہ وجزاهم بما صبروا جنت وحریرا اللہ اکبر اللہ آؤ لوگ ذرا توجہ فرما دیا جانا میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا ایک صحابی آپ سرکار نے نا انہوں پریشان ویکھیا فرمایا میرے صحابی پیارے بڑے دنوں تو پریشان لگنا ہے کیڑی پریشانی کہن لگے آقا جی اللہ نے میں نے لال عطا فرمایا سی چھوٹا جیا دعا مانگ مانگ کے اپنے مالک کو بیٹا لیا سی اللہ اکبر کبیرہ مبوجیو بچپن اندر کچھ دنوں تو بعد فوت ہو گئے انہا صدمہ میرے دل اندروں نہیں جانتا او بیٹیاں والے حضرت توجہ فرما دیا جانا جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایندی گل سنی آقا فرما دے آما تحب اندادین بابا من الجنت الا وجدتہ ینتظرکا کیا تو اس بات نو پسند نہیں کردا تیرا بیٹا کل قیامت والے دن جنت دے دروازے تیرا انتظار کرے آپ نے فرمایا اللہ دیا بندیاں صبر کری کل قیامت والے دن سب تو پہلا اللہ تیرے بیٹے نال تیریاں ملاقاتاں کرائے گا اور یاد رکھنا مسلمانوں اے بچپن دے اندر جان والے پھول تے چبیلے دیاں کلیاں اے ننے مننے لالن اللہ اللہ جیڑے بھی ماں باپ دا لال دنیا تو چلا گئے بچپن دے اندر یاد رکھنا اے جنت دے دروازے تے کھڑے ہو کے ماں باپ دا انتظار کرنگے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے کہ ماں باپ کا انتظار کرنگے سبحان اللہ مسلمانہ پریشان نہ ہوئے اگر غم نہ کرے اگر اے اولاد رب دیئے تے رب نہیں لے کے جانی جنہیں مال دیتے جنہیں رزق دیتے اسے مالک نے تیلو اولاد عطا فرمائیے جے او لے لے بچپن اندر پھر بھی اون دی مرضی جے جوانی اندر لے لے پھر بھی اون دی مرضی انہوں کوئی کہہ نہیں سکتا انہوں 4 سال بعد بلا لے جو اللہ اکبر کبیرہ آئیے نظر توجہ فرما دیا جانا مال کے کہیں نام دا گرن وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا وہ لوگوں صبر کرنے والے واسطے اللہ نے جنت دے باغ جنت دیا بہار سبحان اللہ جڑا دنیا دے اندر اللہ اکبر کبیرہ پریشانی آئی ہے غم آیا ہے مصیبت آئی ہے اس صبر کر دے اللہ رب العزت دے صبر دے بدلے انہوں بہترین بدلہ عطا کرے گا ام المؤمنین اما جی ام سلیم رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے جیڑا بندہ صبر کرے گا اللہ صبر دے بدلے نعم البدل عطا فرمائے آئیے توجہ فرمانا ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ خامد فوت ہو گیا نبی پاک کی خدمت اندر آئیاں آکر رون لگ بیاں کہنے لگی اما بو جی میرا سردار میرا خامد فوت ہو گئے میرے واسطے دعا فرماؤ میرے دل اندر سلوائی نہیں جاندہ محبوب جی چھوٹے چھوٹے ننے مننے یتیم بچے بلک دے دے کے نہیں جاندے اللہ اللہ او لوگوں درد بھری داستان نبی پاک دی خدمت دے اندر بیان کر رہی ہیں نال کے دی محبوب جی
میرا خاوند میرا شوہر میرے نال پیار ہی بڑا کریا کردا سی آقا جی او تے میرے نال محبت ہی بڑا کریا کردا سی اللہ اللہ اج تک مینوں چھڑکیا نہیں اج تک مینوں دوایا نہیں محبوب جی ہونیاں گلاں میرے دل دے اندروں نکلدی ہی نہیں اللہ اللہ اتنیاں باتاں میرے پاک نبی نے سنیاں کا فرماندے ام سلیم ایں کرنا تینوں وظیفہ میں دس دینا اللہ وظیفے دے ذریعے تینوں نعم البدل عطا فرمائے گا اللہ اللہ میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے دسیا وظیفہ مسلمانوں یاد کر لو جیڑا بندہ اے دعا کرے گا اللہ پریشانیاں دور کر دے گا فرمایا ام سلیم پڑھیا کر اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا اللہ اللہ وہ لوگوں نبی پاک دا دسیا ہویا وظیفہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ پڑھ دیاں رہیاں پہلا دیکھیں دی سی میرے خامد رگا محبوب جی دنیا جی نہیں ہے اللہ اللہ خاندان دے اندر نہیں ہے وہ تے بڑا سوڑا سی محبوب جی وہ میرے نال بڑا پیار کرنے والا بڑا وفادار میرا خاون سی اللہ اللہ ایک گلا جناب ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ دیاں آسمان دے لکھی گئیاں لوگوں فرمایا نہیں ام سلیم پریشان نہ ہو جن نبی دے دسے وظیفے تے عمل کریں گی صبر کریں گی اسی تینوں شوہر عطا کریں گے جڑا جنت دا سردار ہے دعا پڑھ دیاں رہیاں میری ماں بہنوں تسی بھی گل سن لو اللہ اللہ ام سلیم نے کہ دعا پڑھی اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا اللہ اللہ دعا پڑھ دیاں رہیاں آخر ایک وقت آیا جدو ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نے کہا نبی پاک صلی اللہ علیہ وسلم دنال ہو گیا اللہ نے ام سلیم کو لوگو ام المومنین بڑا چھڑیا اے ہے صبر دا بدلہ وجزاہم بما صبروا جنتا وحریرا آؤ لوگ آخری گل جو دل سنو بعد نو ختم کریے صبر دی گل کریے اللہ اللہ اور صبر کرنے والے بڑے بڑے صحابی گزرے بڑے بڑے نبی گزرے اللہ اکبر کبیرہ بڑیاں عورتاں گزری اسلام دی سب دے اندر جنہ اپنے تن من دن اٹھا چھڑے اپنے پردے نو کہم رکھیا اللہ اکبر کبیرہ اپنی جاناں بھی قربان کر چھڑیاں مالک کائنات نے انہاں نو جنت دا حقدار بنا چھڑیا ایک رب دا پیارا نبی ان دا نام ایوب صبر کرنے والا بڑا اللہ تعالیٰ نے مال عطا فرمائے بیٹے بھی بہت زیادہ اللہ اللہ مال بھی بڑھائے بیٹے بھی موجود ہے عروج بڑھاوے اللہ اکبر کبیرہ آخر اللہ نے اپنے نبی نو آزمایا وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ فرمان دے لوگو عذاب اپنے بندیاں نو آزمانے کتی نعمتاں دے کے آزمانے نعمت کھولے نیا کتے مال دے کے اللہ اللہ کتے پھل دینے طرح طرح آزمائشاں دے اندر مبتلا کر کے اپنے بندیاں نو آزمانے کیڑا بندے آزمائش اندر کامیاب ہوندا ہوئے جناب یعقوب جناب ایوب صاحب علیہ السلام دی ازمائش بہت بڑی ازمائش لوگو 18 سال ہو گئے بیماری اندر مبتلا نے 18 سالوں دو بعد شکوا نہیں کیتا کی کہندے اللہ جی سارا جسم بیماری نے کھا لے مال کا تیرا نبی ایک کوئی دعا کر رہے
اپنے نبی دی زبان محفوظ رکھی تے دل محفوظ رکھی اللہ جے اتنا بڑا لمبا عرصہ تو سے دیتی ہے ہن بیماری آ گئی تیرا نبی بے صبری دا مظاہرہ نہیں کرے گا تیرا نبی صبر کرے گا واللہ المستعان علی ما تصفون وجزاهم بما صبروا جنتا وحریرا ان اللہ مع الصابرین۔ اور قرآن سننے والے ذرا توجہ فرمانا اے ایوب صبر کرنے والا نبی دعا کرے اللہ ایک زبان محفوظ رکھی میری زبان تیرا ذکر کر دی رہے میرا دل تیری یاد اندر مصروف رہے ایسی دعا کریا کرو اللہ اسی صبر کرنے والے اندر بڑھ جائیے یا اللہ سانوں میں صبر کرنے والا بڑا صبر آئے پریشانی آئے پریشانی آئے غم آئے صبر کرنا وے اگر نبی کر سکتے نے پھر میں دے تو کیوں نہیں کر سکتے اللہ اللہ بہت بڑی آزمائشاں انہاں لوگاں دے آئیاں مگر انہوں نے ایک دن بھی رب دا شکوہ نہیں کیتا وہ لوگوں میرے اور تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے سردار نبی جنہوں اللہ نے ساری دنیا تو سونا بنائے سارے نبیاں تو بے مثال بنائے سارے نبیاں جو بے مثال نبی اللہ اللہ او لوگو میرے پاک نبی نے دسے صبر کرو آپ نے بھی صبر کر کے بکایا بڑیاں بڑیاں آزمائشاں آئیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے چاچا سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ جناب امیر حمزہ جو شہید ہو گئے ظالمانے وحشی نے پیارے امیر حمزہ دا مسئلہ کر چھڑیا اور لوگوں نگ بھی کٹ چھڑیا کان بھی کٹ چھڑے ایک ایک آزان کر چھڑے اللہ اللہ ہندہ دے کہن دے اس ظالم نے اللہ اللہ جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے پیارے چاچا سید الشہداء انہوں شہید کر چھڑے آوے جو میرے پاک نبی دیا کھیاں نے ویکھیا امیر حمزہ دے ٹکڑے جسم دے کر دیتے گئے لوگ میرے پاک نبی رو پہ اتنا روئے صحابہ چپ کرارے محبوب جی اللہ اللہ ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پھپو جانا درج صفیہ آگیا کہنے لگیا محبوب جی میں اپنے ویر دا چہرہ ویکھنا چاہنیاں اللہ اللہ جدو اے نیا گلنا سنیاں فرمان دے نی پھپو جان اللہ اکبر کبیرہ چاچے دا چہرہ ویکھن دے قابل نہیں ہے ظالمان نے حال یہ کر چھڑیا فرمایا سن محبوب سن دنیا دے امام میں صبر کرانگی میں نبی دی پھپھواں شہید دی پھپھیاں اللہ اللہ شہید دی میں پہنا میں صبر کرانگی میں نو چہرائی کر جاندیاں بگا دو وہ لوگوں سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جدو ٹکڑے ویکھے نے اللہ اکبر کبیرہ بھیڑ بھی رو گئی اتنا بڑا غم میں نبی پاک نو اتنی بڑی پریشانی انہاں ظالماں نے کی دے میرے چاچا دے نال حالانکہ چاچے دا سہارا بڑا سی جتھے بھی پریشانیاں دی جتھے بھی کوئی معاملہ بندا نبی پاک دا اوتھے جناب امیر حمزہ اگے ہو جاؤں ایک دے اللہ نے یتیمی دی زندگی عطا فرمائی سی ایک رب دے نبی دعوت سچی دین والے توحید دا پیغام دین والے اللہ اکبر کبیرہ لوگ آڑ بڑھنے سن پر چاچا ساتھی بڑھنا سی اس واسطے سے مسلمانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اتنے بڑے موقعوں دے صبر کی دے مسلمانہ تینوں دے میں نے صبر کرنا چاہیے دے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا کتے مال کے کائنات دا قرآن اعلان کر رہے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ
ان اللہ مع الصابرین۔ دعا کرو جو کچھ سنے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ دنیا دے اندر پریشانیاں آندے غم آندے، اللہ رب العزت دی ذات ہر حال دے اندر سانو صبر کرن دی توفیق عطا فرمائے۔ جو کچھ سنیا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرا مالک کل قیامت والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سانو سارے ساتھ عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔